وچ چلو بیا اعمال دے تے کچھ لگدا ہو سی کچھ خرچ تھیندا سی خمس دے نے مال کو ٹکا دے زکات دے نے مال کو پیڑ تھیندی ہے رت نکل دی ہے نا سہی باقی چیزاں تو تے چلو کوئی تکلیف تھیندی ہے نماز تے اٹھنا بہنا پوندے شاید گوڈے در تھیندا ہو سی تے دعا تے صرف ایو کچھ ہاتھ اٹھا کے آکھنا مالک سالا تیرا بیڑا پا ایندو تے کیا خرچ ایندو تے کچھ لگ جیڑا ایو جتی تکلیف گوارا نہیں کر سکدا جیڑا ایو جتی تکلیف گوارا نہیں کر سکدا اوہی سجن سناون دے قابل ہے اس اپنے ذمہ لا کے تے میں دعا کری دی ہے مختلف طریقے نال مختلف پہلوؤں تے دعا کری دی ہے مالک تے ہر دفعہ کوئی ایک طریقہ بیا وسیلہ بنا کے امید ہے بار بار وسیلے کئی وسیلے ذریعے عرض کرن دی گل ہوندی ہے جمال جی میں عرض کریا تڑے دردا گدا کرے اج کھڑا ہوا دعا منگدا ہے تڑے دردا گدا کرے اج کھڑا ہوا دعا منگدا ہے تڑے دردا گدا کرے اج کھڑا ہوا دعا منگدا ہے تڑے I'm gonna go.
سوال تھی دے بھئی کوئی دعا اے تہے کہ جشن دشمن منے دے رہے سجن ہنجو بہے کوئی بھئی دعا عرض کی تے آقا اوہا دعا جیڑی شہن شاہ وفا بار بار کرنن کیڑی دعا کرنن گنا کا سر دے ہر سیرے دے بدلے کیڑے افسوس کیڑے درد دی وجہ تو پر میں دل جڑی ہائے نہ